ماما والے ہو انہا ماما دی قدر کرے آجے مت کدھر مانو جھڑک مارو اج او بھی ظالم ہیں جڑے ماں بلاوے تے بول دے ہی نہیں اج میں اخبار اچ پڑھیا ماں مر گئی 8 دن بعد لاش کمرے چو نکالی گئی تے پتر راول پنڈی تے اسلام آباد تے کراچی پہ بس دے سن تے ماں دی لاش گل سڑ گئی پچھن والا ہی کوئی نہیں اور میری ملت دے نوجوانوں او بھی تے ماما ہیں نا جڑیاں آکے کہن دیا حضرت صاحب شاہ جی پیر جی تعویذ لکھ دے ہو میرا پتر میں نو بلاندا نہیں ماں دے کلیجے دے دکھ نو کون سمجھے جدہ پتر نو بلاندا ہی نہیں انہوں ماں دی ادگر قدر آنی ہے تے اودو آنی جدو ماں ٹور جانی ہے واجب الاحترام حضور محترم سادات کرام علماء کرام پیران اعظام انتہائی عزت ماں بہادرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع میرے اور تہاڈے سارے دے بہت عزیز شناخان رسول جناب محمد افضل قادری صاحب جنہ دی والدہ دے اسال ثواب علی میں اور اپاہباب حاضران دعا ہے کہ رب تعالیٰ اپنے حبیب لبیب علیہ السلام دی والدہ دا صدقہ انہ دی والدہ دے درجات دی بلندی فرمائے انہ دی زندگی دیاں نیکیاں قبول فرما کے اللہ تیری کثیر عطا فرمائے بس میں ایک ہی بات عظمت والدہ دے حوالے نال عرض کر کے میں اجازت چاہواں قرآن مجید فرقان حمید اندر اللہ کریم نے 3 آیات ایسیاں نازل فرمائیاں کہ علماء فرما دیں کہ ان آیات دے ایک حصے تے عمل کیتا جاوے اور ایک حصے تے نہ کیتا جائے تو اللہ فرما دے کہ جس حصے تے عمل کیتا ہے وہ بھی قبول نہیں پہلی آیت مبارکہ اللہ کریم نے فرمایا اقیم الصلاۃ و آتوا الزکاۃ فرمایا نماز قائم کرو اور زکوٰۃ ادا کرو اگر کوئی نماز تے پڑھے مگر معاذ اللہ زکاۃ دا منکر ہو جائے تو اللہ فرماندا مینوں تیرے سجدیاں دی لوڑ نہیں اور اگر کوئی لکھاں کروڑاں روپے زکاۃ ادا کرے مگر نماز دا منکر ہو جائے تو اللہ فرماندا مینوں تیرے مال دی لوڑ نہیں دوسرا ارشاد فرمایا اطیعوا اللہ و اطیعوا الرسول لعلکم ترحمون فرمایا اللہ دی بھی اطاعت کرو تو دے محبوب دی بھی اطاعت کرو اگر ایک دی بھی نہ کرو تو اللہ ارشاد فرما دے جدی کی تھی وہ بھی قبول نہیں تیسری آیت فرمایا انشکر لی ولی والدیک فرمایا میرا بھی شکر ادا کرو تو اپنے والدین دا بھی شکر ادا کرو اگر کوئی اللہ دا تو شکر ادا کرے اللہ دی فرما برداری کرے مگر معاذ اللہ ماں باپ دا منکر ہو جائے تو اللہ فرما دے کہ میں اپنا شکر کیتا بھی قبول نہیں کرتا ماں کائنات دی کیسی عظیم ہستی ہے پتہ نہیں رب نے کیڑی مٹی دے نال ماں دا دل بنایا ہے کہ اپنے پتر تے بڑی ناراض بھی ہوئے نا کہ پتر نو بد دعا نہیں دیندی بس اینا کہہ دیئے تیری ماں مر جائے تیری ماں مر جائے یعنی کہ اپنے آپ نو کہہ لے دیئے اپنے پتر نو کچھ نہیں کہہ دیئے میرے دائیں بائیں اتنی معزز شخصیات نے کہ میں ایک دا نام لواتے اسارے اور تسی سارے جڑے تشریف فرماؤ اپنے اپنے شعبے دے عظیم لوگ بیٹھے ہو شاہ جی میں اپنے دور خطابت دے اندر پوری دنیا دے اندر پھر کے تے میں جس بھی عظمت والے انسان نو ملے ہاں خواہ پیر صاحب ہومن خواہ نات خواہ ہوئے نقیب ہوئے سیاستدان ہوئے بیوروکریٹ ہوئے ایڈوکیٹ ہوئے جسٹس ہوئے کاروباری ہوئے ذمہ دار میں کسی بھی مرتبے والے نو ملے ہاں تو میں اپنی عادت مطابق انہوں ضرور پوچھے ہے کہ یہ مرتبہ کتھو لیا میں ممبر رسول سے بیٹھا کہ انہیں 3 گلاں جو ایک گل میں نو ضرور کہی یاد ہے انہیں کیا میری ماں دی دعائے یا انہیں کیا میرے باپ دی دعائے تے یا انہیں کیا میرے مرشد دی دعائے مقام تے مرتبہ جنہوں ملے ہیں او دے جو ماں دی دعا ضرور شامل سی جتنے عظمت والے لوگ بیٹھے ہیں سارے نو اولے ہو کے پوچھ لو یہ سارے کہنے کہ میری ماں دی دعائے آئیے ذرا قرآن سنیے کہ قرآن مجید اندر اللہ اس ہستینوں کیویں خراج عقیدت محبت پیش فرما رہے ہیں پڑھیے قرآن جی میں نے پتہ ہے کہ محفل لیٹ ہو گئی اور میں نے وقت دا بڑا شدت نال احساس ہے تساں بھی سارے مصروف لوگ ہو یہ جڑے تشریف فرمانے یہ بھی سارے مصروف نے
بس میں ایک ہی گل کرنی ہے، ماں جی افضل قادری صاحب دی والدہ مرحومہ مغفورہ، اساں انہوں نے خراج عقیدت بھی پیش کرنا ہے، محبت تہنیت کہ انہوں نے اللہ کریم نے سناخان رسول بنائے۔ یاد رکھیو جڑی ماں دا پتر عالم دین یا جڑی ماں دا پتر سناخان رسول ہوئے، اس ماں دی بخشش شک کیتا ہی نہیں جا سکتا۔ وہ اللہ کریم دے محبوب دی شفاعت دی حقدار ہو گئیاں۔ اللہ مجید درجات دی بلندی فرمائے، سنیے قرآن۔ اللہ علیہ رشاہ فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ وَإِلَيَّ الْمَصِيرُ۔ پروردگار نے قرآن دیا ان آیات کے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنی باپ تے احسان کرے آج۔ عرض کی دیا لاؤ کیا ماں تے باپ تے اولاد دا کوئی احسان ہو دے؟ پروردگار نے فرمایا حَلْ جَزَاءُ الْإِحْسَانِ إِلَّا الْإِحْسَانِ، اللہ نے فرمایا احسان دا بدلہ احسان ہے۔ پروردگار نے فرمایا تیرے بچپن تو تیری جوانی تک جڑے تیرے احسان تیری ماں نے کیتے نے، اللہ فرماتا خدمت کری جا، اپنی ماں دے احسانہ دا بدلہ ادا کری جاؤ۔ آر پہ کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ ارشاد فرما دینے اے بے شک مغرور لذت دین دی بات دا نام والی پھر نہیں لبدی اے دنیا اندر الفت ماما والی پھر نہیں لبدی اے دنیا اندر الفت ماما والی۔ اے بے شک مغرور لذت دین دی اے بات دا نام والی پھر نہیں لبدی اے دنیا اندر الفت ماما والی۔ تاریخ عالم پڑھ کے دیکھ لو، جن بھی عظمت ماں ملی ان ماں دی دعا نال ملی۔ توجہ، میرے اور تواڈے سیالکوٹ دے ایک بہت بڑے خطیب گزرے، انہاں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ۔ اے اکثر گل افضل قادری صاحب بالکل سن دیں، آپ اپنے خطابات سے فرما دے سن کہ جدو میں جلسے تے تقریر کر جانا کہ لوگ اشتہارات تے میرا نام لکھ دینے، میرے نام دے لوگ القابات لکھ دینے، خطیب پاکستان، مقرر شعلہ بیان، عالم نبیل، فاضل جلیل، حضرت علامہ مولانا حافظ و قاری مفتی محمد یوسف سیالکوٹی دامت برکاتہم العالیہ نقشبندی مجددی۔ آپ فرما دینے لوگ میرا اتنا لمبا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی، پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جامانا تو میرے جوان پتر سوتے ہوں تو میری وڈیری جی ماں جاگ دی ہوں دی ہے۔ فرما دینے جب میں جا کے دروازے تے ہاتھ ہی رکھنا تے ادرو میری ماں دی آواز ہوں دی ہے وہ جوس با آگے ہیں
سمجھے نہیں؟ بار لوگ حضرت صاحب کہندے نے، حضور کہندے نے، علامہ صاحب کہندے نے، ہاتھ چمدے نے، پر گھر چو جیڑی ماں ہے نا وہ پینڈو بھی ہے، سادی بھی ہے تے انپڑھ بھی ہے، انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں آندا، انہوں یوسفہ کہنا بھی نہیں آندا، پر پیار نہ کہندی ہے جوسبا آگے ہیں فرماندے سن ہورے کیڑے پیار نہ جوسبا کہندی ہے ادھی رات ویلے گلے جے ٹھنڈی پا دے دی تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودری صاحب کہن والے زمانے چ لکھاں بھی ہون گے پر او جڑا تینو پپو تے مٹھو کہہ کے ماں بلاندی ہے نا اے ماں ٹر گئی نا تے رات رو سرانے چ سر دے کے رویا کرے گا، کوئی اونج بلاوے جی میں میری امی بلاندی سی، کوئی اونج پیار کرے جی میں ابو کر دے سن، اجب ماں دی قدر پوچھنی تو کوئی افضل قادر نو پوچھے تھے نہ دے بھائیاں کو لو پوچھے، اجب ماں دی قدر پوچھنی ہے تے اس اجتماع چ کسی اس بندے کو بیٹھ کے ویکھ جی دی ماں ٹر گئی ہے، چند دن پہلے تساں بڑی عید گزاری نا تے تساں ویکھیا ہوے گا سارا زمانہ نویں کپڑے پا کے عید پہ مناتا سی، پر جنہ دیا ماما ٹر گئی ہیں نا وہ عید دی نماز پڑھ کے گھر نہیں سن گئے، وہ قبرستان گئے سن، لوگ عید پہ مناندے سن تو ماما دیا قبران تے بیٹھ کے پھر روندے سن، وہ جڑے عید والے دن قبرستان ماں دی قبر تے بیٹھ کے روندے ہوندے نا انہوں نے پوچھ ماں کی ہوندی ہے، جا انہوں نے پوچھ ماں دی جدائی کی ہے، ماما بالے ہو انہاں ماما دی قدر کرے آجے مت کدرے مانو جھڑک مارو، اج او بھی ظالم ہیں جڑے ماں بلاوے تے بول دے ہی نہیں، اج میں اخبار اچ پڑھیا ماں مر گئی 8 دن بعد لاش کمرے چو نکالی گئی تے پتر راول پنڈی تے اسلام آباد تے کراچی پہ بس دے سن تے ماں دی لاش گل سڑ گئی، پوچھن والا ہی کوئی نہیں، اور میری ملت دے نوجوانوں او بھی تے ماما ہیں نا جڑیاں آکے کہندیاں حضرت صاحب شاہ جی پیر جی تعویذ لکھ دے ہو میرا پتر میں نو بلاندا نہیں، او ماں دے کلیجے دے دکھ نو کون سمجھے جدہ پتر نو بلاندا ہی نہیں، انہوں ماں دی ادر قدر آنی ہے تے او دو آنی جدو ماں ٹر جانی ہے۔ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے ماما والے اے ماما والے ماما دے کلے فریاد لے جاندے پر موہیاں ماما والے رو رو آپے چپے کری جاندے اے موہیاں ماما والے رو رو آپے چپے کری جاندے۔ ایسا محفلے چی نہیں ہر محفلے چا نعرے لگ دینے اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید یا فرید، کدے غور کیتا جائے کہ زمانے چا انہیں ولی نے تے نعرے فرید دے کیوں لگ دینے، بھئی انہیں والی نے نعرے فرید دے کیوں لگ دینے، آج بھی جا کے پاک پتن بابے دی قبر تے بیٹھ کے مراقبہ کر کے پوچھو بابا جی یہ توڑے نانی کیوں لگ دینا مقام کتھو لیا، تے آج بھی بابے دی قبر چو آواز آئے گی پلا ہوئے میری ماں دا، ماں جنہیں بچپن چاہ کیسی فریدہ نماز پڑھیا کر، اکھیا امی نماز پڑھیے کی مل دے، اکھیا شکر مل دیئے، اذان دی آواز آئی تھی اکھیا امی نماز پڑھیے، امی نے فرمایا تو وضو کرتے میں مصلی بچھاما، اس ماں دی فراست تو صدقے جنہیں مصلی نہیں بچھایا نال شکر دی پڑی بنا کے مصلی دے نیچے رکھ دیتی، نماز پڑھ کے سلام پھیریا تے عرض کیتی امی شکر تے نہیں ملی، امی نے فرمایا بیٹا جب نماز پڑھیے تو شکر مصلی تے نیچے رکھ جاندے نے، مصلی اٹھایا شکر کھا دی لطف آیا، اگلی اذان دی آواز آئی اکھیا امی نماز پڑھیے، امی نے فرمایا تم وضو کرتے میں مصلی بچھاواں، اماں نے شکر دی پڑی پھر مصلی دے نیچے رکھی، اس ماں دی عظمت نو سلام جنہیں شکر دیاں پڑیاں کھلا کھلا کے پتر نمازی بنا لیا، پر نوجوانوں ایک دن جدو پکے نمازی ہو گئے نا پکے نمازی فرید تے بارو کھیل کے آئے تے
آپ ہی مصلی بچھا کے نماز پڑھن لگے تے اما وے کے فرما وے پتر وے فرید وضو تے کر لے عرض کیتی امی وضو بارو کر کے آیا اتنا کیا کہ نماز دی نیت کیتی نا تے اندر ماں نے بھی مصلی بچھا لیا تے اما نے سجدے چ رو کے عرض کیتی یا اللہ جب ماں دی عزت رہ جائے عرض کیتی یا اللہ جو مصلی دے نیچے شکر نہ ملی کدھرے میرے فرید دا دل نہ ٹوٹ جائے عرض کیتی یا اللہ کدھرے فرید بے نمازی نہ ہو جائے عرض کیتی یا اللہ یا جو ماں دی لاج رکھنی آؤ عرض کیتی یا جو ماں دی لاج رکھنی آؤ ادھر ماں نے سجدے چرو کے دعا کیتی ادھر فرید نے مصلی چکے آؤ دیکھیا مصلی دے نیچے شکر دا دریا پہ چل جائے اب دے کے کہنے لگے اماں جی آگئی ہے اماں دوڑ کے آئی ویکھا شکر نہیں ملی دیکھیا شکر دا دریا پہ چل جائے متھا چم کے سینے لگا کے فرما دیا نے فریدہ اگے میں رکھ دی رہی ہاں آج نہ رکھی آج سائیاں آپ رکھیے پتہ لگے آپ ہمیں فرید ہی ہوئے پچھے دعاواں ماں دیاں آخری گل سنو بخارا شریف شہر تے نوجوان بچی دی شادی ہوئی انہیں عرض کی تھی یا اللہ پتر دے او دا نام محمد رکھاں گی تے تیرے محمد دین دا عالم بناواں گی اللہ نے سونا جا پتر دیتا بڑے چاون الماں پہ پالے ماں دی بھی ادبی کرنے والے تو تے اجے دنیا تے آیا بھی نہیں چاہتے ماں اودو بھی تیرے نال پیار کر دی سی اودو بھی منتا مان دی تے دعاواں کر دی مینوں پتر دے دے سکھ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے ماں نے پتر مگیا پتر آگیا نام محمد رکھیا پر جدو ٹورن پھرن دے قابل ہویا تے ٹھوکراں کھا کے ڈگ دے ماں نو خیال آیا ڈگ دے تے سارے نے پر اے زیادہ ڈگ دے غور کیتا تے ماں دا کلیجہ ہی کم گیا کیونکہ پتر دیاں اکھیاں تے ہیں پر اکھاں چ نور کوئی نہیں ماں نے دوڑ کے مصلی بچھایا سجدے جرو کے کہنے لگی یا اللہ میں ایویں دا نہیں سی منگیا میں مگیا سی پتر دے میں گا نبی دے دین دا عالم بناواں گی عرض کی دی یا اللہ اکھاں چ نوری کوئی نہیں ساری زندگی میرا پتر ٹھکراں کھاوے گا لوگاں دیا سریاں دا محتاج رہے گا اما سجدے چ رو کے کہنے لگی یا اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمد دی آنکھاں دا نور دے دے روندیاں روندیاں ماں دی سجدے جی اکھ لگ گئی ایک بڑے رجے بابا جی خواب دے اندر آئے فرمایا بیٹی سر چک لے اللہ تیرے پتر دی آنکھاں دا نور دے دیتا ہی عرض کی تھی بابا جی تسی کون فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ وہاں اٹھ کے بیٹھیا پتر دی آنکھاں دا نور واپس آ گیا اے اوہی پتر ہے جنہوں نبی دی 6 لکھ حدیث زبانی یاد ہے جنہوں دنیا امام بخاری کہندی چلے آپ ہمیں محدثین دا امام ہوئے تے پامیں ولیاں دا امام ہوئے پچھے دعاواں ماں دیاں تے جاؤ تاریخ پڑھ کے ویکھ لو یہ عظمت والے نا عظمت ماں دی دعا نالی ملیاں نے تے منو تو انو عظمت کی میں ماں دے بغیر مل سکدیاں نے سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چوم ممبر تے بیٹھ کے دعویٰ کرنا اس دن زمانے چ تیری کنڈ کوئی نہ لا سکے گا اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے انہا پاک باز ماما دا صدقہ اللہ افضل قادری صاحب دی والدہ دی درجات دی بلندی فرمائے صوفی انور پائنتانی صاحب ساڑھے پیر صاحب نے اللہ انہوں سے کامل والی عمر خضری عطا فرمائے